جی سجنو تے مترو، یارو تے بھراوو تے میرے سوہنے سوہنے بیلیو، میں ہاں تہاڈا دوست، تہاڈا ہوسٹ عقیل بادشاہ۔ تساں ویکھ رہے ہو چینل عقیل بادشاہ کے سنگ۔ دوستو، اج اساں پنجاب دی دھرتی دے ابھردے ہوئے ستارے، بہت ہی خوبصورت تے سریلے تے مٹھے مٹھے لکھاری، شاعر، جنہاں نے اپنے من دا لہو کڈھ کے اپنی قلم دے وچ پایا، سیاہی دی شکل وچ اپنا لہو لکھ کے ساڈے تے تہاڈے تک پہنچایا۔ ضلع خانیوال، تحصیل میاں چنوں دے علاقے دے وچ خوبصورت شاعر جناب فخر الاسلام گجر صاحب، اساں انہاں دے ڈیرے جاندے پئے آں، انہاں نال کرساں مٹھیاں مٹھیاں گلاں تے تہانوں وی سنوائیساں۔ آ جاؤ۔ وعلیکم السلام جناب، جناب، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ دوستو، ایہہ ساڈے او ہن پئے خوبصورت شاعر، جنہاں دا اساں بوہا کھڑکایا اور انہاں دی کمال محبت، کمال مہربانی، انہاں نے سانوں ویلکم کیتا۔ آؤ جی۔ ماشاءاللہ۔ وعلیکم السلام، ماشاءاللہ جی۔ کی نام ہے تہاڈا؟ حسن اختر جی۔ کیا بات ہے جی، مہربانی، شکریہ، شکریہ تہاڈی محبتاں دا۔ محمد امین صاحب۔ محمد امین صاحب۔ محمد؟ محمد شکیل۔ واہ جی واہ، واہ جی واہ، مہربانی، شکریہ، السلام علیکم۔ بشارت چوہان جی۔ ماشاءاللہ جی، ایہہ جناب میرے طرح انہاں نے سوہنیاں سوہنیاں مچھاں رکھیاں ہوئیاں نیں۔ تے ناظرین ویکھ رہے ہو، جیویں میری مچھاں the what ہے تے انہاں دا ہی واٹ ہے، تے اج آپاں انہاں they what کڈھ دیواں۔ السلام علیکم۔ حسن نوید عارف صاحب۔ ایہہ تے بھائی لگدا جیویں ساؤتھ افریقہ دے وچوں آئے ہن۔ انہاں دا لباس تے ماشاءاللہ گیٹ اپ، کیا بات ہے جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ خیریت ہے؟ میرے معزز چاچو جان اور میرے دوست بھی رانا اشفاق احمد۔ اچھا، ماشاءاللہ۔ دوستو، شاعر، پنجابی شاعر فخر اسلام گجر صاحب دے چاچو ہن پئے تے بہت ہی اچھے پرسن ہن، ماشاءاللہ۔ تہانوں مل کے بڑی خوشی ہوئی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ خیریت، ٹھیک ہو جی؟ رانا تنویر جناب۔ رانا تنویر صاحب، ماشاءاللہ، کچا کھوہ تشریف لے کے آئے جناب، ساڈے اور تہاڈے نال ایہہ محبتاں ونڈیندے پئے نیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ خیریت ہے جی۔ بھائی دا؟ ایہہ بھائی سہیل ڈانگرا، موضع ڈانگرا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ موضع ڈانگرا توں سہیل ڈانگرا صاحب، انہاں دی محبتاں دا بے حد شکریہ اور اسی انہاں سارے دے ممنون ہیں۔ السلام علیکم۔ ایہہ پنجابی شاعر وی ہن اور ساڈے علاقے دے بڑے نامور شاعر ہن، استاد اکمل صاحب۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، کیا بات ہے جی، تہاڈے نال مل کے بڑی خوشی ہوئی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خان احمد خان ڈانگرا۔ جی؟ خان احمد خان ڈانگرا، موضع ڈانگرا۔ ماشاءاللہ جی، خان احمد خان ڈانگرا، شکریہ جناب، مہربانی، شکریہ۔ السلام علیکم۔ رانا عدنان۔ ماشاءاللہ جی، ایہہ جی انہاں نے، جیہڑے ساڈے بہت خوبصورت مہمان ہن، انہاں دا پورا پنجاب اکٹھا کیتی کھلوتے ہن، یعنی کہ میری تے تہاڈی ناظرین گنجائش ہی کوئی نہیں۔ آؤ بجیے۔ جی فائنلی جناب اساں پہنچ آئے ہیں انہاں دے ڈیرے تے، جیہڑا تہانوں اساں پہلے دسیا ہے۔ اساں ہن انہاں نال کرنیاں مٹھیاں مٹھیاں تے سوہنیاں سوہنیاں گلاں، انہاں دی زندگی دے گزرے ہوئے لمحات، انہاں دے اساں اس موضوع دے اتے گفتگو کرنی ہے۔ انہاں دا پاکستان پنجاب دے کیہڑے جگہ توں تعلق ہے پیا، انہاں اپنی شاعری دا آغاز کیویں کیتا، کتھوں کیتا تے کیویں انہاں دا دل ترٹا۔ انہاں دی شاعری توں ہٹ کے کی مصروفیت ہن، آؤ تہانوں سنائینے آں جی۔ ساڈے درمیان موجود ہن پئے اس علاقے دے مشہور و معروف شاعر جناب عزت مآب، جیہڑے کہ اج دی ساڈی محفل دے مہمان وی ہن تے اج دا جیہڑا سجے ہویا سہرا ہے، اوہ انہاں دے سہرے تے ہے پیا۔ فخر الاسلام، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے برادر؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ الحمدللہ جناب، بالکل ٹھیک ٹھاک، کرم اللہ پاک دے۔ سب توں پہلے تاں اساں جناب دا بہت شکریہ ادا کردے ہیں۔ اسی بے حد ممنون ہیں کہ تساں اپنے قیمتی ٹائم دے وچوں سانوں ٹائم دتا تے ساڈی پوری ٹیم نوں ویلکم کیتا۔ میں حاضر تابعدار دا تابعدار، اور تہاڈیاں محبتاں، اور میں بہت زیادہ میں ممنون ہاں تہاڈی جناب عقیل بادشاہ دے سنگ چینل دا اور پوری ٹیم دا کہ جنہاں میں آپ دے ویورز نال میرا تعارف کروایا اور جناب مینوں عزت بخشی۔ جناب، ایہہ دسو کہ شاعری دا شوق کس عمر توں لگا تے کی سوچ کے ایہہ اپنا جیہڑا لکھ آئی، اس تے تساں لکھاری بنے؟ شاعری دا شوق کافی پرانا، تقریباً 2016 توں ہے جی۔ پہلے کافی شاعراں دی شاعری سندا اور میں جناب اپنے دل نوں تسکین پہنچیندا۔ تے اس توں بعد تقریباً مسلسل آپدی شاعری لکھن دا آغاز میں 2020 توں کیتا۔ پہلے کم از کم میں باقی شاعراں دی شاعری نوں پڑھدا رہیا، آپ دے الفاظ دے اندر دہریندا رہیا اور کافی مشاعرے وی کیتے، سکول دے وچ وی کیتا، دوسرے شاعراں دی شاعری تے، مگر آپ دی شاعری دا آغاز میں 2020 دی 1 تاریخ نوں کر دتا۔ اساں تہاڈے علاقے دے وچ تہاڈے سجے کھبے دوستاں نال ملاقاتاں وی کیتیاں، انہاں نے تہاڈی بہت ہی، بہت ہی تعریف کیتی۔ ساڈے دل چ ہک آس تے امنگ پیدا ہوئی، کیوں نہ اس سوہنے جیہے تے خوبصورت بھرا دا دیدار کر آویے۔ زندگی دے وچ جدوں پہلا دوہڑا لکھیا، یاد ہے؟ سناؤ جی۔ میرا زندگی دا پہلا دوہڑا اے کہ میرے مرشد پیر سید شاہ عبداللہ گیلانی ہے جی، انہاں دی عقیدت واسطے اور اکھیں دیاں میں چار صفات بیان کیتیاں جی۔ اوہ اے کہ اکھیں جھکیاں جو ہویاں حیا بن گئیاں، کسے مومن تے زیور سجا بن گئیاں۔ واہ، واہ، واہ۔ اکھیں جھکیاں جو ہویاں حیا بن گئیاں، کسے مومن تے زیور سجا بن گئیاں۔ اور اکھیں اچیاں جو ہویاں، ایہہ دوئی صفات ہے اکھ دی۔ اکھیں اچیاں جو ہویاں دعا بن گئیاں، کسے منگتے ملنگ دی صدا بن گئیاں۔ واہ، واہ۔ اور اکھیں اٹھ کے جو جھکیاں، ایہہ تری کیٹیگری ہے۔ جی۔ اکھیں اٹھ کے جو جھکیاں ادا بن گئیاں، کسے عاشق دے بھا دی سزا بن گئیاں۔ اور اکھیں جھک کے جو اٹھیاں قضا بن گئیاں، فخر گجر تے شاہ حبیب دی عطا بن گئیاں۔ واہ جی واہ، واہ، واہ۔ واہ، واہ، کیا بات ہے بے فخر، کیا بات ہے بے فخر اسلام، کیا بات ہے جناب، کیا بات ہے۔ کیا بات ہے۔ بہت اچھا۔ بہت اچھے جی۔ واہ جی واہ، واہ جی واہ۔ فخر بھائی، یقین کرو کہ چس آ گئی ہے۔ اچھا، ایہہ دسو کہ تہاڈی تعلیم کتنی ہے؟ میری تعلیم ہلے سٹارٹ وچ ہی ہے، تقریباً میں بی کام مکمل کر رہیا فورتھ ایئر چ، اور اگے ہی انشاءاللہ جانا پڑھن دا ارادہ ہے۔ واہ جی واہ، کتنے بھائی ہو تسی؟ میں ہک ہی بھائی ہاں جی۔ ماشاءاللہ، یعنی کہ ہک تسی آپ ہی ہو، بھائی تاں نہ ہویا نا تہاڈا۔ تہاڈے قریب کتنے ایسے دوست ہن، اگر نہ ہوون تہانوں کمی محسوس ہوندی ہے، اور کتھوں کتھوں دے ہن، انہاں دا کی کی ناں ہے پیا؟ یقیناً جس طرح تسی محبت کریندے ہو، تہاڈی لسٹ تاں کم از کم 2 کلومیٹر دی ہوسی۔ تے لیکن دسو نا جیہڑے قریبی قریبی دوست ہن۔ میرے تقریباً قریبی دوست تاں کافی زیادہ ہن، جتنے آئے بیٹھے ہن، تہانوں پتہ ہے جی، کافی زیادہ ہن۔ اور باقی اگر سارے دوستاں دی، اور کافی دوست رہ چکے ہن اس ٹائم تائیں، کیونکہ تہاڈی انتظار وچ، اور کافی آ گئے، کافی نہ آئے جی۔ انہاں دی محبت، جیہڑے آ گئے، انہاں دی محبت جی، خیر کجھ آکھ تاں نہیں سکیندا۔ کیا بات۔ دوستاں دی نذر کوئی دوہڑا کریسو چنگا جیہا۔ ہاں جی۔ میرے بت اچ جے تائیں ساہ راہسن، راہساں تابعدار بھراواں دا۔ واہ، واہ، واہ۔ میرے بت اچ جے تائیں ساہ راہسن، راہساں تابعدار بھراواں دا۔ واہ بھائی واہ۔ ہر مشکل موڑ تے نال کھلوساں، میں ہاں غمخوار بھراواں دا۔ واہ۔ اور مینوں کوئی نہیں لوڑ جاگیراں دی، میرے نال ہے پیار بھراواں دا۔ بندے فخر توں آکھسن فخر گجر ہا نسلی یار بھراواں دا۔ کیا بات ہے استاد۔ واہ، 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 کیا بات ہے۔ چس بنا دتی ہے، چس بنا دتی ہے جی فخر بھائی جی۔ چس بنا دتی ہے۔ کیا بات ہے یار، توں تاں دھماں پا دتی ہے، او توں تاں اگ لا دتی ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ کیا بات ہے۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ دوستو، ساڈے نال موجود ہن فخر الاسلام گجر صاحب۔ بہت بہت مہربانی، شکریہ۔ ساڈے چینل واسطے تے ساڈے ویکھن آلیاں واسطے، اپنے نال محبت کرن آلے دوستاں واسطے، بھراواں واسطے کی پیغام دیسو؟ میں ایہہ آکھنا چاہنا کہ تہاڈی بہت اچھی کاوش ہے۔ تساں ماں بولی پنجابی نوں عروج تے لے جاونا چاہندے ہو اور تہاڈی بہت اچھی سوچ ہے۔ اور جس طرح تساں کہ کلاکاراں نوں، پنجابی اداکاراں نوں اور جناب شاعراں نوں اور فنکاراں نوں عروج تے لے کے جاندے پئے ہو اور انہاں نوں اجاگر کردے پئے ہو، میرا تہاڈے ویورز نال ایہہ پیغام ہے اور اپنے دوستاں نال ایہہ پیغام ہے کہ تساں وی انہاں دی محبتاں نوں مدنظر رکھدے ہویاں تساں انہاں دے چینل عقیل بادشاہ دے سنگ نوں لائک کرو، سبسکرائب کرو، اپنے دوستاں دے اندر شیئر کرو اور اچھے اچھے کمنٹس کرو اور انہاں نوں جیہڑا نا انہاں دے داد دتی کرو کہ تاکہ ہور اجاگر کرن پنجابی نوں۔ اساڈی پنجابی جتنی اجاگر ہوسی، اتنا ہی پنجاب اتاں ویسی اور پنجاب اتاں ویسی تے اساڈے جیہڑا نا جٹ بھرا ہی اتاں ویسن۔ اور اساڈی پنجابی ماں بولی نوں دنیا دے اتے چھا جاونا چاہیدا ہے۔ جی دوستو، ساڈے بہت ہی پیارے شاعر فخر الاسلام دا تساں میسج سن لیا۔ اجازت دیسو، جڑے رہسو۔ اللہ تہاڈا تے ساڈا حامی و ناصر ہووے۔ پاکستان زندہ باد۔